سنگھ کلیان صاحب تشریف لیان گے تے ایہی، کیونکہ ایہناں نوں گلہ ہوندا ہر واری ٹائم گھٹ ملدا، تے ایس واری ایہناں نوں پہلے سد لینا کہ بعد چ ایہناں نوں روکنا نہ پوے۔ تہاڈا پروگرام تاں نہیں ہے۔ ڈاکٹر صاحب تشریف لے کے آؤ تے گل کرو۔ سٹیج تے بیٹھے ہوئے ساڈے بہت ہی مان یوگ پروفیسر ڈاکٹر سعادت علی ثاقب صاحب، بہت ہی مان یوگ منٹو براڑ جی، ظاہر بھٹی جی، پنجابیاں دے سر دی پگ الیاس گھمن جی۔ لوکی شاید نظام الدین نوں بھلدے جا رہے نیں، اوہناں دے ریڈیو دے پروگرام۔ لیکن جس ویلے وی غزالہ نظام الدین ملدیاں نیں، اس ویلے وی فوری جیہڑا ہے ساڈے فوری ریڈیو تک چلا جاندا ہے، کیونکہ میرا تعلق وی شروعاتی طور تے ریڈیو توں ہے اور ریڈیو دے وچ ایز اے وارتاکار آئے سی۔ سو اوتھوں ہی ایہہ بھاگ لگے کہ اوتھے بہت مان یوگ شخصیتاں نال ملاقات ہوئی۔ اس توں پہلاں وی ساڈے گھر دے وچ گھمن صاحب دے نال نال اقبال قیصر جی وی جیہڑے سی، اوہ ساڈے گھر دا حصہ سمجھے جاندے سی اور ہن وی سمجھے جاندے آ۔ ہن تھوڑے جیہے ایہہ آ کہ اسیں وی وڈے ہو گئے آں تے اوہ شاید ہور وڈے ہو گئے نیں پدوی طور تے۔ اوہناں دی وڈے ہون دی وجہ توں ہن شاید پرانے جیہڑے آ، اوہ اوہناں نوں بھلدے جا رہے نیں۔ اج بہت ہی مان یوگ ساڈے منٹو براڑ جی ہوراں دی کتاب کنگرو نامہ دی جیہڑی ہے ادگھاٹن ہو رہیا ہے۔ بہت ہی سوہنے طریقے نال آصف رضا دے جیہڑے ٹھیک ہے، ہاں جی، کنٹینیو رکھو سر۔ آصف رضا جیہڑا ہے، اوہ بہت ہی سوہنے طریقے نال پنجابی دی جیہڑی 20-30 سالاں توں سیوا کر رہیا ہے۔ اسے طرح ہی جیہڑا ہے، ایہدا سرنامہ جیہڑا ہے، بابا نجمی جی ہوراں نے وی لکھیا ہویا ہے، لیکن جو سرنامہ آپ منٹو براڑ جی ہوراں نے لکھیا ہویا۔ اچھا، بہت سارے لوکاں نے پچھلے کئی چراں توں اسیں ایہہ ایہناں دا ناں جیہڑا ہے، اوہ جیہڑا ہے نہیں لے رہے آں، اوہ ہے گرشمشیندر سنگھ براڑ۔ شمندر سنگھ براڑ۔ گرشمندر سنگھ براڑ۔ اچھا، فیر ایہہ جٹاں دی تگڑی گوت ہے، براڑ جیہڑے آ۔ بہت سارے لوکاں نوں شاید اس دا پتہ ہی نہ ہووے کہ جیہڑے ساڈے 84 دے گھلوکارے توں پہلاں جیہڑے براڑ نیں، اوہ بڑے سخت گنے جاندے سی کہ ایہناں دا موقف بڑا سخت ہے۔ اور 84 توں پہلے جیہڑا سنت جرنیل سنگھ خالصہ بھنڈرانوالے، اوہ وی براڑ سن۔ اور اوہناں دے وی جیہڑے سن، اوہ اس کر کے جوڑنا پیا کہ ایہہ براڑ جیہڑے نیں اوتھے رہن والے، موسٹلی ایہناں دا تعلق بہت ہی پڑھے لکھے پریواراں نال جیہڑا ہے اوہ گنیا جاندا ہے۔ اور ہن وی اوتھے اگر تسیں ویکھ لو کہ جتھے جتھے وی براڑ بیٹھے ہوئے نیں، اوہ چنگی پوسٹاں تے وی بیٹھے ہوئے نیں اور چنگے شعور رکھن والے، علم رکھن والے جیہڑے ہن، اوہ ایہہ فیملی ہے ساری۔ اچھا، منٹو براڑ جی دا پچھوکڑ جیہڑا ہے، اوہ تے ہندوستانی پنجاب دے نال ہے، لیکن زیادہ اوہناں دا کم جیہڑا ہے، اوہ سارے دا سارا جیہڑا ہے، اوہ آسٹریلیا دے وچ ہے۔ مکھ سمپادک سن پنجابی اخبار دے، اک آسٹریلیا توں چھپدا سی۔ ہن وی شاید چھپدا ہے، چھپدا ہے جی۔ فیر بانی نرماتا تے پیشکار، ایہہ وی اک اوہناں دی یوٹیوب چینل ہے۔ ہرمن ریڈیو جیہڑا سی، اوہدے منیجر سن، ہن تاں نہیں ہے اوہناں دے واسطے، کیونکہ فیر اجتماعی میگزین سی، اوہ وی کڈھدے رہے تے سب ایڈیٹر رہے نیں دا پنجاب دے، جیہڑا آسٹریلیا چوں نکلدا رہیا۔ ہن جیہڑا ہے، اوہناں دی پردھانگی ہیٹھ جیہڑا ہے پنجابی کلچر ایسوسی ایشن جیہڑا ہے ساؤتھ آسٹریلیا دے وچ جیہڑا ہے اوہ ہن چل رہیا ہے۔ سو ایہہ اوہناں دا تعلق جیہڑا زیادہ تر رہیا ہے اوہ پنجابی زبان ادب نال رہیا، لیکن اوہ جیہڑا خاص طور تے ساڈے آسٹریلیا دے وچ، اچھا، بہت ہی اسیں گل کردے آں بٹ صاحب اکثر کلونیلزم دی، کہ کلونیلزم نے ایہہ کیتا، اوہ کیتا، بہت ساریاں گلاں کیتیاں، پر اک گل تہانوں مننی پینی ہے کہ بےبے دے انڈر تن ملک آندے آ، ملکۂ برطانیہ دے انڈر، اوہ انگلینڈ، آسٹریلیا تے کینیڈا آندے۔ تے پنجابیاں دی زیادہ تعداد وی ایتھے بیٹھی ہے۔ ایہہ وی اک ہے کہ اسیں اوہناں نوں، پنجابیاں نے 85% قربانی ساری پنجابیاں نے مار مار کے اوہناں نوں ماریا، اپنے آپ نوں ماریا۔ تے پہلے جنگ عظیم دے وچ بہت زیادہ، اسیں جدوں ریسرچ کردے سی پہلے جنگ عظیم، دوسری جنگ عظیم دے وچ، کہ یار بڑی وڈی تعداد دے وچ پنجابی اوہدے وچ مرے، لکھاں چ مرے۔ اور ایتھے اوہناں دے خلاف وی پنجابی لڑدے رہے۔ میں کل پرسوں جس ویلے ساڈے اک دوستاں نے اک پروگرام رکھیا سی کہ انگلینڈ توں آئے سی 12 دے قریب فوجی، سکھ فوجی، سکھ رجمنٹ ساری آئی سی KPK دے وچ، ہاں، اس دے درشن کرن واسطے جتھے اوہناں نے جیہڑا ہے نا KPK دے اوہدے، میں اوہناں نوں صرف ایہہ ہی سوال پچھیا، میں کہیا تسیں ایہناں نوں کیویں کہہ سکدے ہو کہ جیہڑے اس ویلے باغی سن، اوہناں نوں اسیں شہید آکھدے ہاں تے تسیں سکھاں نوں وی شہید آکھ رہے ہو؟ میں کہیا چکر مینوں سمجھ نہیں آ رہی۔ یا تے فیر سارے ہی جیہڑے اوہناں دے باغی سی، اوہناں نوں جیہڑا ہے تسیں کہہ دیو آتنکوادی، کیونکہ اوہدے وچ 85% پنجابی وی آ جان گے، یا فیر سارے ہی جیہڑے ہے نیں اک پاسے لگو، کسے دوسرے پاسے نہ لگو۔ دو پاسے لگن دی وجہ توں سمجھ نہیں آ رہی ہے کہ کیہڑے شہید ہو گئے نیں تے کیہڑے مارے گئے نیں۔ سو دوویں طرح دا ہے۔ لیکن ایہہ وی اک حقیقت ہے کہ پنجابیاں دی اک ہن وڈی تعداد جیہڑی ہے، اوہ بڑی اپنے اخبار کڈھ رہی ہے۔ اوہناں دی بولی جیہڑی ہے دوسرے یا تیسرے نمبر تے ہے۔ اوہ ملکۂ برطانیہ دے انڈر جیہڑے تن ملک نیں وڈے، اوہ انگلینڈ تے آسٹریلیا تے کینیڈا۔ کینیڈا دے وچ ہن آہستہ آہستہ دوجے نمبر تے آ رہی ہے پنجابی، اور بالکل کھلے، اوہناں نے کھلے دل نال نہ صرف ایہناں پنجابیاں نوں منیا، بلکہ ایہناں نوں اوہ تھاں دتی ہے۔ میں انگلینڈ دی جیہڑی پارلیمنٹ دے وچوں وی ہو کے آیا سی، اوتھے میں ویکھیا کہ اوہناں نے چنگے بھلے پنجابیاں نوں اچھی تھاواں دے اتے بٹھا کے ہوئے رکھیا ہویا ہے۔ ایہدے وچ جے پنجابیاں دی جے اسیں تقسیم اسیں کردے ہاں کہ جناب، ایہہ سکھ پنجابی ہے، ہندو پنجابی ہے، مسلمان پنجابی ہے، اوتھے نہیں اس طرح دی تقسیم ہے۔ اوتھے پنجابی نوں پنجابی گنیا جاندا ہے۔ فیر بہت سارے لوک ایہہ گل کہندے آ کہ یار سکھاں دی پنجابی رہ گئی ہے، باقی سانوں نظر نہیں آندا کوئی پنجابی۔ اچھا، ایہہ وی بڑی ہاسو ہینی گل ہے۔ 56% ہمیشہ پنجاب دے ویکھو، 56% مسلمان پنجابی نیں، 26% ہندو پنجابی نیں، صرف 14% سکھ پنجابی۔ ایہہ جس ویلے گل ہوندی ہے نا کہ یار سارا کجھ سکھاں نے سانبھیا ہویا، تے اوہ فیر بڑی مینوں لگدا ہوندا وا کہ مینوں چڑ جیہی ہو جاندی ہے اس گل توں، کیونکہ یار کجھ نہیں سانبھیا ہویا اوہناں نے۔ ایتھے وی ویکھ لو، اس پنجاب چ آ ویکھ لو کہ بئی پچھلے 33 ورھیاں توں اک اخبار نکل رہیا بھلیکھا، کجھ وی سرکاراں دربارے کجھ وی نہیں ملدا ہن، فیر وی اوہ چل رہیا ہے۔ سو ایہہ ویکھنا چاہیدا ہے کہ جس ویلے اتہاس لکھیا جائے گا کہ ایڈا وڈا اخبار تسیں کڈھیا، فیر اس توں نال نال، بٹ صاحب، کہ اوہناں پنجابیاں دے ناں لینے وی ضروری ہے۔ جمیل پال صاحب، جیہڑا ہے الیاس گھمن صاحب، اقبال قیصر جی، مدثر بٹ، ایہناں ساریاں دا ناں جیہڑا ہے، جیہڑے ریڈیو تے وی لگے رہے، ایہہ بہت وڈے مہان پنجابی نیں۔ بابا نجمی جی ہوریں تسیں ویکھ رہے ہو۔ میرے استاد محترم پروفیسر ڈاکٹر سعادت علی ثاقب صاحب ہنے ریٹائرڈ ہوئے ہے اور پنجاب یونیورسٹی توں پنجابی دے وچ جو ایہناں نے میوزک خاص طور تے پنجابی میوزک دا اوہ کم کیتا اے۔ میرا خیال اے کہ تہانوں پنجاب بھر دے وچ کوئی وی اجے نظر نہیں آ رہیا ہونا وا کہ اوہناں نوں لکھتی روپ دے وچ اک اکسارتا قائم کیتی اے پنجابی میوزک دی۔ ایہہ وی اک بہت وڈی گل اے، بہت مہان گل اے۔ سو ایہو ای گلاں وچ جدوں اسیں گل کردے آں کہ یار سکھ پنجابی رہ گئے نیں، باقیاں نے پنجابی واسطے کجھ نہیں کیتا ہویا۔ سو ایہہ وی میں کہندا پیا کہ ایہہ گل کہن نال ای زیادتی ہو جاندی اے کہ نہیں یار، ایڈی وڈی تعداد دے وچ بہت سارے لوکاں نے اپنا تن، من، دھن جیہڑا ہے اوہ قربان کیتا۔ بٹ صاحب نوں بے شک تسیں جیہڑا ہے جوان آکھ لو، لیکن میں بزرگ اس کر کے کہواں گا ایہناں نوں تے غزالہ بھین نوں بزرگ ای کہواں گا، کیونکہ غزالہ نے 1918 دے وچ بھگت سنگھ دے نال وی لڑائی لڑی ہوئی اے۔ بس ٹھیک اے۔ آہو، اوہناں دے نال ای لڑی ہوئی اے، منن نہ منن۔ ہاں، نال مل کے سی۔ بلکہ مینوں اک پاسے اک اطلاع ہور وی اے کہ اوہ جیہڑی چغلی لائی سی، اوہ جیہڑے اپنا ایہہ پڑھن والے تے بھگت سنگھ پڑھن والے جیہڑے سی، ایہہ تے سناتن دھرم دا اک کالج سی۔ سو اوتھے دے پڑھن والے سی، جیہڑا ہن اسلامیہ کالج سول لائن بن گیا اے۔ پر ایہہ جیہڑے بیٹھدے اٹھدے سی، کوئی گل کردے ہوندے سی، ایہہ اوس گراؤنڈ دے وچ بیٹھدے ہوندے سی تے اوتھے غزالہ دا وی اکثر آن جان ہوندا سی۔ سو ایہہ اے کہ غزالہ شاید اپنے آپ نوں پتہ نہیں، بھین ساڈی کہہ، لیکن ایہہ حقیقت اے کہ جیہڑا 33، 33، 34، 34، 40، 50 سال ہو گئے نیں پنجابی دے وچ سیوا کردیاں ہویاں۔ اور اسیں اوہناں نوں اس کر کے جوان آکھدے آں کہ ہجے وی ساڈے نال اوسے طرح، اک پیڑھی لنگھ گئی اے، دوسری پیڑھی آ گئی اے تے اوہناں نال اوسے طرح جڑے ہوئے نیں اور اوسے طرح کم کر رہے نیں۔ 90s دے وچ جس ویلے پنجابی دا نام لینا اوکھا سی، اوس ویلے ایہناں ساریاں نے نہ صرف پنجابی لئی بہت مہان کم کیتا ہے، بلکہ ایس طرح دا کم تہانوں نظر نہیں آئے گا۔ ہن وی پنجاب ہاؤس اگر تسیں ویکھ لو کہ تھلوں لے کے اتے تک آؤ تے ایہہ اتلا حصہ جیہڑا ساڈا، ایہہ گرو نانک آڈیٹوریم اے۔ ایہہ شاید تہانوں دسیا وی ہوئے گا اس بارے۔ تے تھلے تک اگر تسیں چلے جاؤ تے ریسرچ دی لائبریری دا کم ہو رہیا۔ فیر جیہڑا ہے ساڈے اے سی، اوہدے نال اسیں وی ایز اے ریسرچر جڑے ہوئے آں ایسے ادارے نال۔ سو ایہہ سارا کم جیہڑا ہے اوہ اگر تسیں ویکھ لو تے کوئی ایتھے سردار کوئی وی نہیں ہے، پر جنا کم اور جنا ودھیا کم تہانوں اس پنجاب چ نظر آ رہیا اے۔ میں اکثر دوسریاں نوں کہہ دیندا کہ تسیں یار کوئی کم وکھا تاں دیو سانوں ہندوستانی پنجاب دے وچ۔ ٹھیک اے، ریسرچ the work ساڈے نالوں اوہناں دا بہتر اے، اسیں گل کردے آں، لیکن کجھ چیزاں جیہڑیاں نیں اوہ ایتھے وی اینے ودھیا طریقے نال ہو رہیاں نیں کہ تسیں اوہدا کمپیریزن جیہڑا ہے اوہ کسے پاسے وی نہیں کر سکدے او۔ منٹو جی، تہاڈے آن دا اور تہاڈی بہت سوہنی کتاب دین دا بہت انتھک دھنوادی ہاں۔ اور ایہہ آس ہے کہ تسیں ایتھے پاکستان وچ آندے رہو گے، پاکستان دے وچ جیہڑا ہے پنجابی دے جیہڑے پروگرام اوہناں چ نہ صرف بھاگ لؤ گے بلکہ پنجابی دی چڑھت واسطے، پنجابی دی چڑھدی کلا واسطے تسیں جیہڑا ہے ایتھے حصہ لؤ۔ سو ساڈے اس ادارے ولوں یا ہور بہت سارے ادارے ہن، جتھے وی تہاڈا جی کرے تسیں اوہناں نال بیٹھ کے کم کر سکدے او، لیکن کم کرنا جیہڑا ہے اوہ ہر پنجابی دے اتے فرض ہے کہ اوہ پنجابی لئی کجھ نہ کجھ کرے۔ سو میں فیر آخر دے وچ جیہڑے ساڈے پنجابی دے مکھ سمپادک نیں، میاں آصف جی، اوہناں دا دھنواد کردا ہاں کہ اوہناں نے جیہڑا ہے موقع دتا اج دا، اور اوہناں نے بہت ہی سوہنے ٹاپک they اتے، منٹو براڑ دے گھنگرو نامے دے اتے تے گل بات دا آکھیا۔ میں معافی چاہواں گا کہ ہجے میں ہنے جسٹ اوہناں کولوں لئی ہے تے اجے اوہدی پوری طرح سٹڈی نہیں کیتی۔ مینوں صرف تہاڈی شخصیت دا پتہ سی، منٹو جی ہوراں دے بارے پتہ سی۔ سو منٹو جی، میں معافی چاہنا کہ میں کتاب دے اتے کجھ نہیں بول سکیا، لیکن آؤن والے ویلے دے وچ اسیں کوشش کراں گے کہ اس دے اتے، اس گھنگرو نامہ دے اتے کوئی بہتر کم یونیورسٹی لیول they اتے کرا سکیے۔ بہت دھنواد۔